اعظم، کی حال چال نیں؟ جی تے ٹھیک ہے۔ لگے بیٹھے ہو؟ ایہہ ساڈے چک دا آخری بازار ہے۔ جیہڑے پنڈاں تھاواں دے آن نا بچے، اگے ایویں بہہ کے چو دھاراں وی لیندے نیں۔ پنڈاں دے بچے برانڈ ہن تے شہراں دے جیہڑے بچے نیں نا۔ ایہہ ویکھ تے، ایہہ ویکھ تے۔ دھاراں وی لیندے نیں کہ صرف چوندے نیں؟ یار۔ آپاں ہنے بکرا ناپدے۔ دھاراں وی لیندا کہ چونا؟ نہیں لیندے، کیوں نہیں لیندے؟ ایہہ جے پنڈاں دے بچے نیں، دھاراں وی لیندے نیں تے برانڈ بچے نیں، شہریاں نوں نہیں پتا کہ کی ہو رہیا۔ بکرا لا لوے یار۔ جے دودھیاں نوں تون نہ نا پوے تے ایہہ جیہڑے بچے ہن نا، سڈھے بن جان۔ ایہہ بچے، ایہہ سڈھے بن جاون، کشمیر آزاد کروانا 5 منٹاں دا کم ہے۔ دودھی ماری کھڑے نیں دارا صاحب۔ کہ نہیں؟ بکرا بجائے جاندا ہے۔ ایہہ جیہڑا تسی بکرا ویہندے پئے ہو نا، ایہہ بکرا، ایہہ وی اسے مجھ تے نیں سنبھیا۔ ایہہ جیہڑا بکرا ہوندا پیا نا، ایہہ ویکھو۔ ایہہ ویہندے پئے ہو، ایہہ وی اسے مجھ تے سنبھیا نے جی۔ ایہدی ماں ہے؟ ہاں جی، ماں۔ تے چگدا مجھ نوں ہے۔ ہاں۔ یار، مجھ جی ماشاءاللہ، اللہ پاک ایہدی حیاتی کرے، نظر بد توں بچاوے۔ کیا بات ہے، ویہندے پئے ہو جناب؟ ایہہ بکرا وی نے اسے مجھ تے سنبھیا نے، آ ویکھ۔ ہیں؟ ایہہ سانوں پیغام پتہ کی دے رہیا ہے؟ بھئی اک جانور نا، ایہہ حالانکہ ایندا ہن بچہ نہیں ہے، لیکن اوہنوں پتہ ہے بھئی بچہ تاں ہے نا، بھاویں جیندا وی ہے۔ تے اسی اک دوئے دا حق وی کھادی جانے آں۔ تے نہیں بھئی کائی شے ساڈے رجدے تاں وی نہیں۔ رجدے تاں وی نہیں ہے۔ ایہہ ویکھو جی۔ ہتھ چا لے، ہتھ پر کر۔ کیا بات ہے جناب۔ ہاں؟ تسی مجھ وی ویکھو۔ ایہہ ساڈے پنڈاں تھاواں تے تہانوں ایہو جیہا ماحول مل سکدا ہے۔ باقی جیہڑے نیں نا، باقی تسی شہراں والے بچے تاں جیہڑے ہن، اوہ تاں ہن، اوہ کی بلائلر ککڑ نہیں ہوندے؟ بلائلر ککڑ والے نیں۔ آہ جیہڑے پنڈاں والے، انہاں نوں ککڑاں دے نال رلائیے تے دیسی بندے نیں۔ ایہہ مردے ہن، میدان نہیں چھڈدے۔ وجہ کی اے؟ اوہ انہاں کالیاں دے دودھ پیتے ہوندے نیں، دودھ۔ کیوں جی؟ پڑھدا کوئی نہ؟ پڑھدا؟ کوئی نہیں پڑھدا؟ ایہہ درزیاں دا کردا۔ اچھا، اچھا۔ توں دودھ لینا؟ نہیں۔ ہاں؟ کہ بدھیاں نیں ایتھے؟ نہیں، مال ہے۔ اچھا، مال ہے۔ بکرا تیرا ہے؟ ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ لے بھئی، ایہہ بکرے والا تاں تساں کمال وکھا دتا، یقین کرو۔ ایہہ جدوں پیدا ہویا، اودوں تاں چگن لگا۔ ہاں۔ مجھ کوئی اعتراض نہیں کردی؟ نہ۔ ہاں؟ آپے لگا اسے سنگال اس بار۔ اچھا۔ آپے سنگال۔ تے ایندا مجھ دا پھل ہے کوئی نہ؟ ہے۔ آہ کٹا۔ کٹا وی ہے، اوہ وی چگدا۔ یار، حیرانی والی گل تسی ویکھدے پئے ہو، ایہہ تساں زندگی چ پہلی واری ویکھیا ہونا ایہہ واقعہ جناب۔ میری زندگی چ جدوں دی مینوں ہوش پئی ہے نا، میں پہلی واری ویکھیا نا بھئی جیہڑا بکرا ہے، اوہ مجھ تے سنبھ گیا جناب۔ نہیں، نہیں، اوہ کٹا میں پہلاں ویکھنا۔ ایہہ آہ ویکھو جی، آہ کٹا چگدا پیا ہے۔ آہ تہانوں نظر آ رہیا۔ ایتھے جناب بکرا چگدا پیا۔ آہ اوہ بکرا نے۔ ایہہ ہن کل نوں بے وفائی کر جاوے آپدی ماں نال تے گندی گل ہے۔ ساریاں، ساریاں پوندا۔ بابا ویکھ لا بابا۔ ہاں، ویکھ لا۔ ہیں، ایہہ اللہ پاک دا نظام ہے نا۔ اللہ پاک نے، ایہہ ماں ہے، ایہہ ماں ہے نا۔ ایندے دل وچ اللہ پاک نے رحم پا دتا بھئی اوہ وی کسے دا بچہ ہے۔ تے چلو سنبھ جاسی۔ چلو چلیے جی، بڑی مہربانی جناب تہاڈی۔ اسی تے ڈردے ہور نہیں آئے بھئی انہاں دی مجھ نہ بھجے۔ بڑی مہربانی، جیندا وسدا رہو، اللہ حیاتی کرے، دھاراں لئیاں کرو۔ اساں ہن آپ لینیاں۔ ہاں؟ آپ لینیاں۔ دھاراں لئیسو تے کوئی یا گل بات بنسی۔ برانڈ بچے نہ بنو۔ ہاں؟ ہاں جی۔ ایویں دے پیو تسی، جیویں آہ بچے دھاراں لیندے پئے نیں، ایہہ پنڈاں تھاواں تے ایہہ دودھ، ڈائریکٹ دودھ انہاں نوں خالص مل سکدا ہے۔ شہری بچے شودے سوچ ہی سکدے۔ ٹٹیاں لگ جاندیاں شہریاں۔ شہریاں نوں ٹٹیاں لگ جاندیاں نیں جی دودھ خالص پیون نال۔ ہاں جی۔ جتھاں تے پانی نہ ہووے، اتھاں تے بڑا بڑا کردے رہے۔ ایویں گل۔ مطلب نہیں، اوہ آہندے اندر جا ملاوٹ ہوئی ہوئی ہے۔ ملاوٹ نہ ہووے۔ ہاں جی۔ اوہ آہندے ملاوٹ، ملاوٹ ہووے تاں آہندے ملاوٹ نہیں ہوئی۔ بالکل جی۔ بگیانہ صاحب، جناب۔ کی حال چال ہے؟ او جناب، محمد علی۔ کدھروں آ رہے؟ مڑبے چوں آ رہے۔ لایا ہے پانی پونی؟ ہاں۔ چلو، بڑی گل ہے بگیانہ صاحب، بہت مہربانی۔ ہور جناب؟ الحمدللہ۔ میں تاں یار ویکھ تے حیران رہ گیا بھئی جیہڑا بکرا، ہاں۔ بکرا او مجھ چگی جاندا۔ بکرا؟ ہاں، اس مجھ نوں چگی۔ بھاؤ جان، جیہڑا دا لگدا، اوہ چگی جاندا۔ اوہ چگی جاندا۔ صحیح گل۔ ہور توں سنا، پڑھدا؟ ہاں، ADS کردا پیا ماسٹر۔ اچھا۔ ہن تے کوئی پیو نہیں ہتھ؟ ہاں، ویکھا ڈھل کے چھڑیاں بہوں وڈیاں۔ اچھا، اچھا۔ ہاں جی، ساڈے جیہڑے پنڈاں دے بچے نیں، پڑھدے وی ہن تے نال جناب، کیونکہ زمیندار بندے آں اسیں، نال مربے چ پیو نوں جا کے کرواونا۔ ایہہ پنڈاں تھاواں دے اُتے ہی اجے تک رواج ہے، کیونکہ پنڈاں تھاواں والے جیہڑے بچے نیں، اوہ برانڈ نیں۔ ایہہ ایہدے بچے نیں جی، ایہہ مرتضیٰ دا ناں ہے۔ تے بڑی سوہنا جیہڑا نا جی، جیہڑا دنیا دا حال بنیا کھڑا ہے، اتفاق ختم ہو جاندے نیں، لیکن پنڈاں تھاواں تے اجے وی اتفاق ہے۔ بڑے۔ اجے تسی اورلے پاسے بندہ ویہندے پیا ہے، اوہ ہور قوم دا، جیہڑا دوآ بندہ بیٹھا، اوہ ہور قوم دا ہے، لیکن اتفاق ہے۔ رل کے مال بدھے ہوئے نیں، رل کے آ انہاں نوں کھوائندے پئے نیں۔ آ مار گئی کٹی نوں۔ چلیے۔ تے جتی توں مگر ٹنگی ونا۔ ہاں؟ بابا ویکھ، ڈک چیک کر، بطخاں چیک کر۔ پچھلی ویڈیو تسی اک باغ ویکھدے پئے آ تے جیہڑا باغ دے وچ گل کردا پیا چیری دے حوالے نال حاجی صاحب، حاجی ظفر میرے کول کھلوتا ہے۔ اچھا، حاجی صاحب سناؤ، باغ تیار ہو گیا؟ ہاں جی، تیار ہو گیا باغ۔ پٹن لگ پئے؟ ہاں جی، تروڑ رہے ہیں۔ آپ برداشت کر رہے ہیں۔ آپ ویچدے پئے، ادھرلے پاسے منہ کری۔ صحیح۔ آپ ہی ویچدے پئے؟ آپ ہی ویچدے پئے ہیں۔ منڈی منڈی نہیں؟ منڈی نہیں، آپ ہی۔ اوتھے دکان ہے اپنی، 85 بچے کول۔ 85 پانجل نہیں ہے۔ صحیح سیٹ اپ چل ہاں جی، بالکل صحیح چلدا پیا۔ اجی جیہڑے تسی پچھلے دناں چ باغ پچھلی ویڈیو چ ویکھدے پئے، میں اس ویڈیو دا جیہڑا لنک ہے اوہ ڈسکرپشن وچ لا دیساں۔ ایہہ حاجی ظفر اقبال باغ لا کے وی دیندے نیں اور انہاں دا باغ بڑا خوبصورت کھلوتا، بڑا جناب اچھا پھل لائی کھلوتا تے ایہہ خود ہی ویچدے نیں، منڈی انہوں نہیں لے کے جاندے، ایویں ہے نا جی؟ ہاں جی، منڈی نہیں ویچنے۔ اتھے ساڈا 85 بٹھے کول نا، عطا محمد جوس پوائنٹ دے ناں توں دکان ہے، عطا محمد جوس پوائنٹ ہے۔ عطا محمد جوس پوائنٹ۔ ہاں جی، عطا محمد جوس پوائنٹ توں دکان ہے جوس والی، اوتھے دکان تے ویچنے ساں مالٹا۔ غلام کسی گیا۔ مہربانی تیری بڑی نوازش۔ کوئی ایندے تہانوں چارجز دینے نیں پیسے؟ نہیں، نہیں، کوئی پیسے۔ جی، جی۔ نہیں، کوئی پیسے نہیں۔ ہور حاجی صاحب، کسے ویکھے باغ؟ ہاں، آ جاؤ دوبارہ تسی آؤ۔ اگلی ویڈیو انشاءاللہ تعالیٰ باغ تے ہن جیہڑا نا کٹائی کر رہے ہیں دوئے پھل دے، تے اوہدی ویڈیو بناؤ۔ ٹک ٹاک بنا جا پہ نیٹ قابلہ فری کس کے دیندا بھائی غلام۔ کی کراں؟ ٹک ٹاک بنا وی نیٹ غلام بھائی فری فرو کس کے دیندا، ماڑا موٹا نیٹ کوئی اس جگہ تے کم ہووے تے کرا لیا کرو یار۔ اچھا، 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 اچھا۔ ہاں، نیٹ قابلہ۔ اے جی ساڈے چک کے اکو سائیکل جوڑن والا رہ گیا۔ ہاں، باقی سائیکل، باقی سارے ختم ہو چکے۔ باقی سائیکل ہی کوئی رہ گیا۔ اکو چاہ۔